فلکاں تے جان والیا۔ مولانا ضیاء الرحمان نے نوٹ دیتا ہے، نواں نوٹ، ناصر مدنی دی ایچکن ورگا لشک دا۔ تو جو فرمایا جو بھئی کہیں دے رہے اے شیر پھر سنایا جے، شان تیری بلے بلے، سبحان اللہ نہیں کہیں دے، what is problem کی مسئلہ، سبحان اللہ، شان تیری بلے بلے، لیٹ نہ بال بیلیا کی بیا کرنا ہے، شان تیری بلے بلے، رب بھی سلام کلے، رب بھی سلام کلے، رب بھی سلام کلے، دشمنہ دے پیرا تھلے چادرام جھان والیا، فلکاں تے جان والیا۔ صدقے جہاں چادر کیڑی، بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر فإذا نکر فی الناقور۔ اور میں صدقے جاؤں، بسم اللہ الرحمن الرحیم، یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ تے بڑا سونا نام تیرا، بڑا سونا نام تیرا، بڑا سونا نام تیرا، اچا خاندان تیرا، اچا خاندان تیرا، اچا خاندان تیرا۔ اگلے لفظ ذرا سننا، تڑپیا جی سارے، اچا خاندان تیرا، داتا رحمان تیرا۔ نہیں پہ بول دے سارے بولو، میں پھر گا لگے چلاواں، داتا رحمان تیرا، داتا رحمان تیرا، داتا رحمان تیرا، داتا رحمان تیرا۔ آئے تاں سنان والیا، فلکاں تے جان والیا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے، تذکرے مولانا ضیاء الرحمان، مولانا حبیب الرحمان، علماء کرام، سامعین کرام، بہاڑی والے و پروانیوں سنو، تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے، ہندے صبح و شام تیرے، زمین و آسمان تیرے، پورے وچ جہان تیرے، زمین و آسمان، آسمان زمین ہے تذکرے ہندے نے، تذکرے نعام تیرے ہندے صبح و شام تیرے، سارے وچ جہان تیرے، بادشاہ غلام تیرے، بادشاہ غلام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا، فلکاں تے جان والیا۔ کجا لنترانی، کجا شان اسرا، کجا ماشاءاللہ اور ایک ہزار آگئے، بلے بلے ہائے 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 ہائے۔ تو جو فرمائے کجا لنترانی، کجا شان اسرا، کجا دست امن، کجا نور ادنا، ایج کرو ضیاء الرحمان تو لئی جاؤ ادھر دے جاؤ۔ تو اسی کیوں نہیں پیسے دے دے، گل سنو،
یہ ضیاء الرحمان دا پیار ہے تواڈے ساریاں لو آ گئے میں تواڈے نال ویسے پیار دیاں محبت دیاں گلاں کرنا تے میں تانوں ایک گل ہور دساں مالک نے تواڈا پیار دلے پایا ہے مومناں دی محبت دلے پائی ہے مکے مدینے دا پیار دلے پایا ہے قرآن دا پیار دلے پایا رحمان نے اپنا پیار دلے پایا اللہ پاک نے نبی سلطان علیہ السلام دا پیار دلے پایا صحابہ اکرام دا پیار دلے پایا توحید دا پیار حدیث دا پیار مسجداں دا پیار ماں باپ دا پیار دھیان نال سنو تواڈے جیسے مومنین مخلصین دا پیار اولیاء دا پیار شہداء دا پیار رب نے دلے پایا ہے میں اس مالک دا شکریہ ادا کرنا جنہیں میرے دل وچ دنیا دی محبت دنیا دے مال دی محبت نہیں آن دی تھی ذوالجلال نے اپنی محبت دی تھی آمنہ دے لال دی محبت دی تھی